والذین تدعون من دونه ما یملکون من قطمیر تے جنہ ہستیاں نو تساں سڑے دے پے ہو اللہ کریم تو ما سوا ساری کھوٹی قسمت کھری چا کرے سن سانو اولاد دے سن روزیاں ساریاں ودھا دے سن بابا گھن ککڑ تے دے پتر اللہ فرما دے ما یملکون من قطمیر او تا کھجور دی گٹک تے گکڑ دے اتلے باریک پردے دے بھی مالک کوئی نہیں اللہ دیاں کروڑاں رحمتاں ہوویں حضرت مولانا حسین علی رحمت اللہ علیہ دی روح دے اوتے فرمائے نے ترے چیزاں اللہ بیان کیتیاں کھجور دا دانا وچ گٹک تے گٹھلی دے اوتے باریک پردہ اللہ نے راز سے سمجھایا کہ کھجور دے دانے نو قبر سمجھ بندہ اندر گٹک نو وچ مردہ سمجھ بندہ تے گٹک دے اوتے جڑا باریک چٹا پردہ ہے اے مردے دے اوتے چٹا کفن سمجھ بندہ اللہ فرماتا ہے جنہاں نو تساں سڑے دے پے ہو او تاں اپنے کفن دے بھی مالک نہیں کتاب اج مسئلہ لکھا بھی ہے جڑا بندہ مردے دا کفن چوری کرے اون دا ہاتھ نہ کپاوے سی اگر قاضی کو کھلے مراوے جتیاں مراوے منہ کالا کراوے بازاراں پھراوے ہور کوئی درے مراوے کوڑے مراوے ہور کوئی سزا دیونا چاہے قاضی دے لیکن ہاتھ نہ کپاوے سی کفن چوری کرنے والے دا سوال پیدا ہویا کیوں کہ ہاتھ او چوری دے اندر کپاویں دے جتھاں شے دا مالک موجود ہوئے تے مردہ اپنے کفن دا مالک نہیں جرا اپنے کفن دا مالک نہیں باقی ساری کائنات دی اختیارات دا مالک کیوں بن گئے اللہ فرما دے ان تدعوہم لا یسمعوا دعاءکم یہ کر تسا انہاں دیاں پکاراں کرو تا تواڈیاں پکاراں سن دے نہیں اللہ اے نہیں فرمایا کہ دوروں سڈو تا نہیں سن دے تے نیڑے ون کھلو تا سن دین نا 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 جے نیڑے سنن دی گنجائش ہوندی اللہ وڈ کڈے ہا چا کہ پرو نہیں سن دے نیڑے سن گھنن فرمایا نہیں نہیں ان تدعوہم لا یسمعوا دعاءکم لوگ آکھ دین سکوں میرے جڑے بھائی بیٹھے ہو نا پڑھے لکھے خوب توجہ کرائے لوگ آکھ دین استاد جی چلو جڑا بندہ پرو سڈ مارے پیراں فقیراں کو نبیاں ولیاں کو اے تا شرک ہے تے جڑا قبر دے اوتے گیا کھلوتا ہے نیڑے اے کیویں شرک بن گئے مار کا سوال سمجھ آیا کہ نہیں آیا اگر ذہن حاضر ہوویں تے میں جواب دسیندا نہیں تے نہ دسیندا جواب دے بیٹھے ہو چلو دوروں سڈ مارو بات تا شرک بندا ہے تے نیڑے سڈ مارو تا کیویں شرک بن گیا ہے سنو سنو قرآن پاک دا فیصلے اللہ نیڑے کول سندا ہے اللہ پرے ہے کہ نیڑے ہے شک ہے میرا خیال ہے شک تک نہیں اللہ پرے ہے کہ نیڑے ہے اللہ سنتا ہی نیڑے کولے جو اللہ نیڑے ہے اتھا دور شور والی گل کونی گل دور تے نزدیک دی نہیں گل اے ہے بغیر اسباب دے کون سندا ہے تے اسباب نال کون سندا ہے اسباب نال اساں سننے ہیں کن موجود ہوویں سنن دی طاقت موجود ہوے گل کنا تک پہنچے اساں سنن وچ اسباب دے محتاج ہیں تے اللہ سنن وچ اسباب دا محتاج نیڑے پرے دا فرق کونی وے فرق اے ہے کہ اسباب نال کون سندا ہے تے بغیر اسباب دے کون سندا ہے اساں سننے اسباب نال اللہ سندا ہے بغیر اسباب دے ہن جڑا قبر دے اوتے گیا کھلوتا ہے تے پکاراں کریندا پیا ہے او قبر والا دا جہان بدل گیا مکان بدل گیا زمان بدل گیا اسباب مک گئے روح نکل گئی منا مٹی اوتے آ گئی ہن بغیر اسباب دے سننا تے اللہ دی صفت ہے ہن بھاویں پرو پکار کر تے بھاویں نیڑو پکار کر ایو شرک ہے سندا پے عمر کا پرو نیڑے دا فرق نہیں فرق اے ہے بغیر اسباب دے کون سندا ہے او اللہ دی صفت ہے جڑا قبر دے اوتے گیا کھلوتا ہے اس فوت تھی والے دے اسباب مک گئے ہن آنکھیں نہ کناں نال سندا پیا ہے اللہ دی صفت اس وچ منی کھڑا ایو تے شرک ہے اللہ فرماتا ہے ان تدعوہم لا یسمعوا دعاءکم ولو سمعوا ما استجابوا لکم انہاں دیاں پکاراں کرو تے تہاڈیاں پکاراں نہیں سن دے تے جے کر ایک منٹ واسطے من وی گھنے کہ تہاڈیاں پکاراں سن وی گھنے تے مستجابوا لکم تانوں جواب دیون دی طاقت نہیں رکھدے ذہن حاضر کرائے ہری پور دے اندر ہی قصبہ میں اتھا اے آیت سنائی سارے مولوی تے عوام ناراض تھی گئے ان کیوں بیان کی تھی میں کیا کھا اللہ فرماتا ہے مستجابوا لکم
جواب دیون دی تانوں طاقت نہیں رکھدے کیویں تے سورۃ دا نام سورۃ الاحقاف 26 پارہ اللہ فرماندے ومن اضل ممن يدعو من دون اللہ من لا يستجیب له الى یوم القیامہ وهم عن دعائهم غافلون۔ آیت نمبر 5 سورۃ الاحقاف تے 26 پارہ۔ اس تو بڑا گمراہ کون ہے جڑا اللہ کریم تو سوا انہاں ہستیاں نو سڑیندا کھلوتا کہ جڑیاں ہستیاں لا یستجیب لہ انہوں جواب دیون دی طاقت نہیں رکھدیاں۔ اللہ چلو آج نہیں کل پرسوں جواب آونگے، سال تو بعد مت جواب آونگے۔ اللہ فرماتا ہے الی یوم القیامہ، قیامت تک جواب دیون دی طاقت بندے کی میں ناراض تھی گئے۔ میں اگو وضاحت چکی تھی۔ اللہ فرماتا ہے من لا یستجیب لہ الی یوم القیامہ۔ شیخ القرآن مولانا غلام اللہ خان رحمت اللہ تعالی علیہ دا انداز او جیرے بابے دی پوجا تھی دی پئیے، جیرے دربار دی پوجا تھی دی پئیے، جیرے مزار دی پوجا تھی دی پئیے، جے توڑی نہ چاہ کے مسئلہ بیان نہ کرے سو او توڑی عوام نو مسئلہ سمجھ نہیں آونا، توحید بیان کرن دا حق ادا نہیں ہونا۔ میں کی تھی من لا یستجیب لہ الی یوم القیامہ، قیامت تک حضرت سلطان باہو دی قبر تے کھلو کے آوازاں مار ان جواب تینوں دے سکنا۔ حضرت علی حجویری دے دربار تے کھلو کے قیامت تک سرمار جواب نہیں آونی، امام بری دی قبر دے کھلو کے سرمار جواب نہیں آونی۔ تے یہ جملہ بھی میں نال عرض کیتا امام الانبیاء صلی اللہ علیہ وسلم دے روزے مبارک دے سامنے کھلو کے آکھ یا رسول اللہ انظر حالنا وسما قالنا، میری تواڈے اگوں تواڈی اللہ دے اگوں میری سندا نہیں تے تواڈی مریندا نہیں۔ قیامت تک بندہ سد مریندا رہے، اللہ دے قرآن دا فیصلہ ہے، کوئی پیر ہوے فقیر ہوے ولی ہوے حتیٰ کہ نبی بھی کیوں نہ ہوے، قیامت تک جواب دیون دی طاقت اللہ کیوں جواب نہیں دے سکتے؟ کہ وَهُمْ عَنْ دُعَائِهِمْ غَافِلُونَ، وہ انہاں دی پکارا تو غافل ہی نہ، انہاں نو کوئی پتہ نہیں کون سارے دربار تے آیا تے کون نہیں آیا، کہ سر ماری تے کہ نہیں ماری۔ سورۃ دا نام سورۃ یونس۔ اللہ تیرے سمجھاون تو قربان ہویاں، رب العالمین فرمیندے نا اللہ دے نیک بندہ نبیاں ولیاں نے قیامت دے میدان وچ آکھنا ہے۔ سورۃ یونس دے 11واں پارہ تے میرے سامنے آیت نمبر 29 کھلی ہوئی ہے فَكَفَى بِاللَّهِ شَهِيدًا بَيْنَنَا وَبَيْنَكُمْ إِن كُنَّا عَنْ عِبَادَتِكُمْ لَغَافِلِينَ۔ اللہ گواہ کافی ہے تواڈے دے سارے درمیان، تو سادے اساں عبادتاں کرے دے رہے، اساں تواڈیاں عبادتاں تو غافل ہسے، سانو پتہ کوئی نہیں۔ اللہ دے جتنے نیک بندہ دی پوجا تھی دی پئی ہے او بزرگ بے گناہ ہیں، او بزرگ بے قصور ہیں۔ اللہ فرماتا ہے وَيَوْمَ الْقِيَامَةِ يَكْفُرُونَ بِشِرْكِكُمْ، جنہ دیاں پکارا کرے دے پے ہو دہاڑے قیامت دے تواڈے شرک دا انکار چا کرے سن، آکھن ساڈیاں پکارا کر کے شرک کرے دے رہے ہو، ساڈے درباراں تے آ کے سانو آکھ دے آویں میری تواڈے اگوں تواڈی اللہ دے بیان کرے دے کھلوتے ہو، یہ جڑی تواڈا عقیدہ یوم القیامت یکفرون بشرککم۔ اللہ فرماتا ہے میرے نیک بندے دیہاڑے قیامت دے تواڈے شرک دا انکار چا کرے سن، ساری زندگی شرک دے گزار کے او سانو پتہ